واشنگٹن وچ امریکی صدر دے صحافیاں دے نال ڈنر دی تقریب وچ فائرنگ۔ حملہ آور نے سیکیورٹی چیک پوائنٹ تے کھلو کے اہلکاراں اتے فائرنگ کیتی تے دوڑدا ہویا لنگھ گیا۔ ٹرمپ نے حملے دی ویڈیو تے ملزم دی تصویر سوشل میڈیا اتے جاری کر دتی۔ امریکی میڈیا دے مطابق تقریب دے آغاز اتے ٹرمپ تے میلانیا نوں اک پرچی وکھائی گئی۔ اچانک چھ گولیاں چل گئیاں، جیہدی وجہ نال ٹرمپ تے دیگر شرکا نشستاں توں تھلے لتھ گئے۔ فائرنگ نال بال روم وچ افراتفری پے گئی، لوکی ٹیبلاں دے تھلے وڑ گئے۔ مسلح اہلکاراں نے اندر آ کے پوزیشناں سنبھالیاں۔ سیکرٹ سروس نے ٹرمپ نوں حصار وچ لتا، پہلاں تھلے بٹھایا، فیر ہال توں باہر لے گئے۔ خاتون اول میلانیا ٹرمپ، نائب امریکی صدر جے ڈی وینس تے دیگر اعلیٰ عہدیداراں نوں وی محفوظ مقام اتے منتقل کیتا گیا۔ ملزم نے گرفتاری دے دوران سخت مزاحمت کیتی۔ اک سیکرٹ سروس اہلکار نوں گولی لگی۔ بلٹ پروف جیکٹ نے اہلکار نوں بچا لتا۔ ٹرمپ دا تقریب 30 دن وچ دوبارہ کرن دا اعلان۔ امریکی صدر ٹرمپ دا کہنا اے کہ واقعے دا ایران جنگ نال تعلق نہیں، انج دے حملے سانوں ایران جنگ وچ فتح توں نہیں روک سکدے۔ مشتبہ شخص نے 50 گز توں دور حملے دی کوشش کیتی، سیکرٹ سروس نے بڑا چنگا کم کیتا۔ جلد معلوم کر لواں گا کہ ایہہ واحد شوٹر سی یا کوئی ہور وی سی۔ میں چنگے کم کر رہیا، مینوں ایہناں توں کوئی نہیں روک سکدا۔ وڈے کم کرن آلیاں دے نال انج ہی ہوندا اے۔ لگدا اے ملزم نے انفرادی طور تے کم کیتا سی۔ اسی اپنی تقریبات منسوخ نہیں کراں گے، سانوں اپنے اختلافات ختم کرنے ہون گے۔ ٹروتھ سوشل اتے آکھیا کہ فائرنگ دا واقعہ وائٹ ہاؤس وچ سیکیورٹی بال روم دی ضرورت نوں ثابت کردا اے۔ وائٹ ہاؤس وچ زیر تعمیر خفیہ تے فوجی بال روم موجود ہوندا تے ایہہ واقعہ کدے پیش نہ آندا۔ ایرانی وزیر خارجہ دی اسلام آباد آمد۔ ایرانی سرکاری میڈیا دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر نال ملاقات کیتی۔ عباس عراقچی دا قطری وزیراعظم شیخ محمد بن عبدالرحمن بن جاسم الثانی نال ٹیلیفونک رابطہ۔ ایرانی میڈیا دے مطابق جنگ بندی دے بعد چیلنجز تے اقدام زیر بحث آئے۔ سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان نال وی رابطہ۔ خطے دی تازہ صورتحال، سفارتی کوششاں اتے گل بات۔ فرانسیسی ہم منصب نال گل بات وچ جنگ دے خاتمے لئی سفارتی کوششاں اتے گل بات۔ عباس عراقچی دی مسقط وچ عمان دے سلطان نال ملاقات۔ علاقائی صورتحال اتے پیش رفت تے ثالثی دی کوششاں اتے تفصیلی مشاورت۔ خطے وچ امن دی بحالی تے کشیدگی گھٹ کرن دے اقدامات اتے غور۔ حملہ آور دی شناخت 31 سالہ کول ٹامس دے ناں توں ہوئی اے۔ امریکی میڈیا دے مطابق شوٹر کیلیفورنیا دے علاقے ٹورنس دا رہائشی اے۔ ملزم پیشے دے اعتبار نال استاد اے۔ سی بی ایس نیوز دے مطابق مبینہ حملہ آور نے حکام نوں دسیا کہ اوہ ٹرمپ انتظامیہ دے عہدیداراں نوں نشانہ بنانا چاہندا سی۔ میئر واشنگٹن نے میڈیا بریفنگ وچ دسیا کہ مسلح شخص لابی وچ سیکرٹ سروس ول ودھیا۔ اک اہلکار نے ملزم نوں روکیا۔ واشنگٹن پولیس چیف دا آکھنا اے کہ حملے دے محرکات پتہ نہیں چل سکے۔ ہوٹل دی فوٹیج دا جائزہ لے کے پتہ کراں گے کہ حملہ آور کیوں داخل ہویا۔ حملہ آور دے کول اک شاٹ گن، اک ہینڈ گن تے متعدد چاقو سن۔ شبہ اے کہ ملزم ہوٹل وچ مہمان سی۔ ملزم نوں پیر نوں عدالت وچ پیش کیتا جاوے گا۔ مہمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ دا مذاق سچ ثابت ہو گیا۔ وائٹ ہاؤس ڈنر توں پہلے مقامی میڈیا نال گل بات وچ اوہناں نے از راہ مذاق آکھیا سی کہ اج کجھ گولیاں چلن گیاں، ٹرمپ بڑی دلچسپ گل بات کرن آلے نیں۔ ترجمان نے گل بات مزاح دے طور تے کیتی، بعد وچ حقیقت وچ گولیاں چل گئیاں۔ صدر تے وزیراعظم پاکستان دی واشنگٹن وچ فائرنگ دے واقعے دی مذمت۔ ٹرمپ نے خاتون اول دے محفوظ رہن اتے اظہار اطمینان۔ صدر زرداری نے آکھیا کہ واقعہ دہشت گردی دی گھناؤنی سازش اے، جیہدی جتنی مذمت کیتی جاوے گھٹ اے۔ وزیراعظم شہباز شریف دا صدر ٹرمپ لئی نیک تمناواں دا اظہار، سلامتی تے خیریت دی دعا۔ آکھیا خوشی اے کہ ڈونلڈ ٹرمپ، خاتون اول تے دیگر افراد محفوظ نیں۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی وی واقعے دی مذمت۔ سیاسی تشدد مکمل طور اتے ناقابل قبول اے۔ میئر نیویارک ظہران ممدانی دی صدر ٹرمپ اتے حملے دی مذمت۔ آکھیا خوشی اے حملے وچ صدر ٹرمپ تے مہمان محفوظ رہے۔ برطانوی وزیراعظم دی ٹرمپ اتے حملے دی کوشش دی مذمت۔ واقعے نوں جمہوری اداریاں تے آزادی صحافت اتے حملہ قرار دتا۔ آسٹریلوی وزیراعظم دا وی ٹرمپ تے دیگر دے محفوظ رہن اتے اظہار اطمینان۔ آکھیا سیکرٹ سروس اہلکاراں دی بروقت کارروائی نوں سراہنے آں۔ سٹیو وٹکوف تے جیرڈ کشنر پاکستان نہیں جا رہے۔ امریکی صدر نے مذاکراتی ٹیم نوں اسلام آباد جان توں روک دتا۔ آکھیا 10 دسیا گیا سی کہ ایرانی حکام نال ملاقات منگل نوں ہووے گی۔ اسیں آکھیا منگل بہت دور اے، ایہناں دے نمائندے 15 توں 16 گھنٹے سفر کر کے پاکستان نہیں جا سکدے۔ امریکی نمائندے ایرانی رہنماواں نال گل بات کرنا چاہندے سن۔ ملاقاتاں دیگر لوکاں نال طے کرائیاں جا رہیاں سی۔ ایران نوں چلان آلے نال ڈیل کراں گے۔ ایران جدوں چاہے سانوں کال کر سکدا اے۔ سانوں تجاویز اتے مشتمل پیپر دتا گیا۔ جدوں نمائندیاں دا دورہ منسوخ کیتا تے 10 منٹ وچ اک ہور پیپر پیش کیتا گیا، جیہڑا پہلے پیپر توں وی چنگا سی۔ ایران نے بڑا کجھ آفر کیتا، پر ایہہ کافی نہیں۔ ایران نیوکلیئر ہتھیار نہیں رکھ سکدا۔ ٹرمپ نے آکھیا کہ سیز فائر توں متعلق فیصلہ نہیں کیتا۔ ایس توں پہلے ٹرمپ نے آکھیا سی کہ دورہ منسوخ کرن دا مطلب ایہہ نہیں کہ جنگ شروع ہو رہی اے۔ ٹرمپ نے پاکستان دا شکریہ ادا کیتا، آکھیا پاکستانی فیلڈ مارشل فینٹاسٹک، وزیراعظم شہباز شریف شاندار نیں۔ دھمکیاں دے دوران جبری مذاکرات وچ شامل نہیں ہوواں گے۔ مذاکرات بحال کرن لئی امریکہ ناکہ بندی ختم کرے، ایران دے صدر مسعود پزشکیان دا دو ٹوک موقف۔ وزیراعظم شہباز شریف نال 50 منٹ تک گل بات وچ آکھیا، ماضی وچ امریکہ نال مذاکرات نے بے اعتمادی وچ اضافہ کیتا۔ جدوں تک جارحانہ اقدامات ختم نہیں کیتے جاندے، اعتماد بحال نہیں ہو سکدا۔ وزیراعظم شہباز شریف دا ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی قیادت وچ وفد اسلام آباد بھیجن دا خیر مقدم۔ آکھیا، پاکستان امن لئی اپنی مخلصانہ کوششاں جاری رکھے گا۔ صدر مملکت آصف علی زرداری دا چین دا سرکاری دورہ، جونگشان میں سانی ہیوی انڈسٹری دا دورہ۔ صدر نوں بریفنگ، سانی گروپ دے چیئرمین نے آلات دی پیداواری صلاحیت توں آگاہ کیتا۔ آصف زرداری دا ہنان ٹی گروپ وادی دا دورہ، صدر مملکت نوں کاشت، پروسیسنگ تے تحقیقات دے حوالے نال بریفنگ دتی گئی۔ صوبہ ہنان دے پارٹی سیکرٹری نال گورنر نال وی ملاقات کیتی۔ بھارت دہشت گردی نوں فروغ دے رہیا اے۔ Be L A, T T P تے ہور گروہاں دے تانے بانے بھارت نال ملدے نیں۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ دی پریس کانفرنس۔ آکھیا، بھارت نے کدے دہشت گردی دی مذمت نہیں کیتی، نہ اظہار افسوس کیتا۔ پاکستان دہشت گردی دا مقابلہ کر رہیا اے۔ وزیراعظم نے پہلگام واقعے دی غیر جانبدارانہ تحقیقات دی پیشکش کیتی سی۔ بھارت سفارتی محاذ اتے بیک فٹ تے چلا گیا۔ بھارت نے پہلگام فالس فلیگ دی آڑ وچ جارحیت دی کوشش کیتی۔ پہلگام واقعے اتے بھارتی میڈیا دی رپورٹنگ اتے سوال اٹھن لگے۔ 10 منٹ وچ ایف I R درج کر کے پاکستان نوں نامزد کر دتا۔ بھارتی میڈیا نے بغیر تصدیق پاکستان مخالف بیانیہ اپنایا۔ 1 گھنٹے وچ پاکستان مخالف جنگی بیانیہ تیار ہو گیا۔ عالمی میڈیا نے بھارتی رپورٹنگ نوں بے بنیاد قرار دے دتا۔ بھارت دی پاکستان دے خلاف جارحیت اتے شاندار ملی نغمے تیار کیتے گئے۔ قوم نے متحد ہو کے حکومت پاکستان تے پاک فوج دا ساتھ دتا۔ بزدلانہ حملیاں اتے ملی نغمیاں نے خون گرمایا، دشمن نوں دہلایا۔ سرحدی محاذ اتے لڑن آلیاں دے حوصلے نوں بلند کیتا۔ شہداء نوں خراج عقیدت وی پیش کیتا۔ بھارت نے پہلگام فالس فلیگ دی آڑ وچ جارحیت دی کوشش کیتی۔ وزیر مملکت کھیل داس کوہستانی تے صوبائی وزیر رمیش سنگھ اروڑا نے پریس کانفرنس وچ آکھیا کہ پہلگام فالس فلیگ پاکستان لئی عزت دا باعث بنیا۔ بھارت وچ مسیح برادری نوں کرسمس دی خوشیاں منان نہیں دتیاں گئیاں۔ اقلیتاں دے خلاف مظالم تے دستاویزی فلم وی وکھائی گئی۔ خلیج عدن وچ اغوا آئل ٹینکر تاحال بازیاب نہ ہو سکیا۔ 11 پاکستانیاں دے اہل خانہ اپنے پیاریاں لئی پریشان۔ 11 پاکستانی صومالی قزاقاں دے قبضے وچ نیں۔ مغویاں دے اہل خانہ نے ارباب اختیار توں امیداں لا لتیاں۔ کراچی دے حسین یوسف دے اہل خانہ وی شدید کرب وچ مبتلا۔ سولر صارفین لئی وڈی خبر۔ ایکسپریس نیوز دی خبر اتے وفاقی وزیر توانائی اویس لغاری دا نوٹس۔ 25 کے وی توں گھٹ سولر لئی لائسنس فیس ختم ہون دا امکان۔ وزیر توانائی دی ہدایت اتے پاور ڈویژن نے نیپرا نوں نظرثانی دی سفارش کر دتی۔ پاور ڈویژن نے پہلے وی فیصلے دے مضر اثرات توں نیپرا نوں آگاہ کیتا سی۔ پاکستان دے رستے ایران تک سامان دی ترسیل دی اجازت۔ حکومت نے ٹرانزٹ آف گڈز آرڈر 2026 نافذ کر دتا۔ گوادر، کراچی تے تفتان روٹس ٹرانزٹ لئی مختص۔ گوادر بندرگاہ نوں وی تجارتی مقصد لئی حیثیت دے دتی گئی۔ ٹرانزٹ کارگو لئی مالی گارنٹی لازمی قرار۔ لاہور وچ 50 ایکڑ تے پنجاب فلم سٹی بنان دا اعلان۔ Film city Nawaz Sharif I T city وچ قائم کیتا جاوے گا۔ جدید سٹوڈیو، ساؤنڈ سٹیج تے پوسٹ پروڈکشن لیبز وی منصوبے وچ شامل نیں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا آکھنا اے کہ فلم سٹی ملک دا پہلا مکمل میڈیا پروڈکشن ہب اے۔ وی I F x تے پوسٹ پروڈکشن لئی بیرون ملک انحصار گھٹ کیتا جاوے گا۔ وزیر اعلیٰ دی زیر صدارت غیر منظم ٹریفک اتے خصوصی اجلاس۔ لاہور دے وڈے روڈز نوں ٹریفک دے نال ماڈل بنان دا فیصلہ کیتا گیا۔ سی ٹی او لاہور نوں شہراں دی ٹریفک وچ بہتری لیاؤن دا ہدف دتا گیا۔ تمام وڈے شہراں وچ لین تے لائن دی پابندی یقینی بنان دی ہدایت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم آکھدے نیں کہ پنجاب وچ 1 کروڑ بچے سکول نہیں جاندے، حکومت دے کول I T تعلیم دا کوئی منصوبہ نہیں۔ پاکستان دا آئین سب نوں تعلیم دا حق دیندا اے۔ بجلی دا بل گھر دے کرائے توں ودھ آ رہیا اے۔ پاکستان وچ اج تک امیر غریب دا فرق ختم نہیں ہویا۔ ہن اوتھے نظام بدلن دی ضرورت اے۔ وزیر اعظم شہباز شریف دی سپیکر ہاؤس لاہور آمد۔ سپیکر پنجاب اسمبلی ملک محمد احمد خان نال انہاں دی ہمشیرہ دے انتقال اتے تعزیت کیتی۔ وزیر داخلہ محسن نقوی تے سلیمان شہباز وی ہمراہ سن۔ وزیر اعظم دے مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ دا آکھنا اے کہ خدمت دی سیاست اتے یقین رکھنے آں۔ تقریب نال خطاب، نفرت تے تقسیم دی سیاست دا انجام برا ہوندا اے۔ نواز شریف نے ملک وچ ترقیاتی منصوبیاں دا جال وچھایا۔ تحریک انصاف نال وابستہ اظہر مشوانی تے ہم خیال گروپ دا لندن وچ حافظ طاہر اشرفی تے انہاں the family اتے مبینہ حملہ۔ مشتبہ حملہ آوراں نے حافظ طاہر اشرفی تے اہل خانہ دے خلاف نازیبا زبان استعمال کیتی۔ عینی شاہدین دے مطابق طاہر اشرفی بار بار متنبہ کردے رہے کہ انہاں دے نال انہاں دی دھی تے اہلیہ موجود نیں۔ طاہر اشرفی نے آکھیا کہ ایسا رویہ نہ صرف غیر اخلاقی، ساڈی معاشرتی روایات دے وی سراسر خلاف اے۔ چند نوجواناں نے صورتحال نوں سنبھالن دی کوشش کیتی تے مظاہرین نوں پچھے دھکیل دتا۔ پیر محل وچ آوارہ کتے نے 3 سالہ بچے نوں وڈھ کے مار دتا۔ 3 سالہ مدثر کھیڈ رہیا سی کہ کتے نے حملہ کر دتا۔ وزیر اعلیٰ پنجاب دا نوٹس، کمشنر فیصل آباد توں رپورٹ طلب کر لتی۔ مریم نواز دا سوگوار خاندان نال دلی ہمدردی دا اظہار۔ پنجاب وچ پالتو کتیاں دی رجسٹریشن لازمی قرار، فارم جاری، کتے رکھن آلیاں نوں مکمل کوائف جمع کران دی ہدایت۔ فارم وچ مالک دا ناں، کتے دی نسل تے دیگر تفصیلات شامل کرنا لازم۔ لائیو سٹاک اداریاں نوں ویکسینیشن لازمی قرار دتی گئی۔ راولپنڈی وچ دن دیہاڑے ڈکیتی، موٹر سائیکل سوار ملزماں نے کار سوار نوں لٹ لتا۔ ملزم 1 لکھ روپے لٹ کے فرار، فوٹیج وی سامنے آ گئی۔ شہری ویڈیو بناندا رہیا پر پولیس نوں اطلاع تک نہ دتی۔ پولیس نے مقدمہ درج کر کے ملزماں دی تلاش شروع کر دتی۔ راولپنڈی چکلالہ وچ ملزم دی گھر وچ گھس کے 13 سالہ بچی نال زیادتی۔ ملزم دے ساتھ زیادتی دی ویڈیو بناندے رہے۔ ویڈیو بنان دے بعد ملزماں نے بچی نوں اغوا کر لتا۔ پولیس دا آکھنا ہے کہ بچی دا میڈیکل کروا کے ملزمان دے خلاف مقدمہ درج کر لتا گیا۔ ملزمان دی گرفتاری لئی پولیس دے چھاپے جاری نیں۔ کامونکی توں انسانی سمگلنگ وچ ملوث ملزم گرفتار۔ ایف آئی اے دا آکھنا ہے کہ گرفتار ملزم پاکستان توں 40 لوکاں نوں لے کے لیبیا گیا۔ تفتیش وچ ملزم نے تارکین وطن دی اک نویں کشتی الٹن دے واقعے دا دسیا۔ 25 اپریل نوں تارکین وطن دی اک کشتی لیبیا توں اٹلی روانہ ہوئی۔ لاپتہ افراد وچ 16 پاکستانی شامل سن۔ لبنان دے دیہات وچ قابض اسرائیلی فوج نے مسیحی املاک تباہ کر دتے۔ مسیحی پنڈ دیبل وچ چند دیہاڑے پہلاں حضرت عیسیٰ دے مجسمے دی بے حرمتی وی کیتی گئی سی۔ وائٹ ہاؤس وچ فائرنگ دے بعد بکنگھم پیلس تے امریکہ حکام نال رابطے۔ چارلس دے دورہ امریکہ اتے گل بات۔ شاہ چارلس دا امریکی صدر تے خاتون دے محفوظ رہن تے اظہار اطمینان۔ کہیا کہ چارلس دا دورہ امریکہ پیر توں شروع ہووے گا اور امریکہ وچ کانگریس دے دوویں ایواناں نال خطاب کرن گے، 9/11 یادگار دورہ وی کرن گے۔ H B L P S L final لئی آن لائن ٹکٹاں دی فروخت کل توں شروع ہووے گی۔ سستا ترین ٹکٹ 1500 روپے دا ہووے گا۔ مہنگا ترین گیلری دے ٹکٹ دی قیمت 12,000 روپے مقرر۔ فرسٹ کلاس the ticket 2000 روپے وچ خریدیا جا سکدا ہے۔ ایونٹ the final 3 مئی نوں لاہور وچ کھیڈیا جاوے گا۔ دفاعی champion Lahore Qalandars P S L 11 توں باہر۔ حیدرآباد کنگز مین نے راولپنڈیز نوں 160 رن توں شکست دے دتی۔ حیدرآباد دی جت نال ہی لاہور قلندرز دی ٹیم ایونٹ توں باہر ہو گئی۔ حیدرآباد کنگز مین نے پلے آف مرحلے لئی کوالیفائی کر لتا۔ زمبابوے دے خلاف ہوم سیریز لئی قومی ویمن سکواڈ دا اعلان۔ فاطمہ ثنا 15 رکنی ون ڈے ٹیم دی قیادت کرن گیاں۔ مومنہ ریاست پہلی واری ون ڈے سکواڈ وچ شامل۔ تن ون ڈے میچاں دی سیریز 4، 6 تے 9 مئی نوں کھیڈے جان گے۔46ویں لندن میراتھن وچ طویل فاصلے دے دوڑاں نوں نویں تاریخ رقم کر دتی۔ دو کھڈاریاں نے تاریخ وچ پہلی دفعہ 2 گھنٹے توں قبل وچ میراتھن مکمل کر لتی۔ کینیا دے سباسٹین ساوے نے 1 گھنٹے 59 منٹ تے 30 سیکنڈ وچ نواں ریکارڈ قائم کر دتا۔ ایتھوپیا دے یومیف نے 1 گھنٹے 59 منٹ 41 سیکنڈ دے نال دوجے نمبر تے رہے۔ ایشین بیچ گیمز، سانیا، چین۔ پاکستان نے کبڈی وچ برونز میڈل جت دتا۔ سیمی فائنل وچ پاکستان نوں بھارت نے 28 دے مقابلے وچ 50 پوائنٹس توں ہرا دتا۔ ایہہ ایشین بیچ گیمز وچ پاکستان دا پہلا میڈل ہے۔ تے ایکسپریس انٹرٹینمنٹ دا ڈرامہ عبداللہ پور کا دیوداس ناظرین دی توجہ دا مرکز بن گیا۔ منفرد کہانی نے ڈرامے نوں مقبول بنا دتا۔ محبت تے قربانی دی کہانی وچ نواں موڑ سامنے آ گیا۔ ڈرامہ ویکھو ہر پیر توں بدھ 8 وجے صرف ایکسپریس انٹرٹینمنٹ اتے۔